بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، یہ جمعے ہیڈ تے ودیں 378 تے 378 کو لا کے تے تو کو 513 تک ساری معلومات دینے پہ اللہ دے حکم نال تو آج یہ نظارہ تو کو دیکھ سکتے وے۔ اے ہنے ہفتے دی روار تے 5 تاریخ تا اے ہے این ٹائم 378 سیفل جمعہ ہیڈ۔ اے نظارہ انہیں جمعہ ہیڈ دا اگو تے دیکھا پانی کتنا ہے، کتنی پوزیشن ہے، ساری تو اگو ہے ساری۔ اے نامی گرامی سیفل میرا بار بار ترائے دفعہ این جاتو ٹوٹائی تا اون جاتے پانی دی پوزیشن انہیں این جاتے دیکھیں دے پانی اے پوزیشن تے آنا پا تا سارا تو کو نظارہ دکھیں دیں بھی کہ تک پانی ہے کہ تک نہیں تا این ٹائم این جاتے پوزیشن ہے تا اے ہنے کھیارے علی پول کہیں زمانے تو کو یاد آندہ ہوئے تا این وزٹ تو کروائے سے این جاتے ان پوزیشن ریٹی نے نیر دی فل بٹا فل لینے اے ہنے 15 نمبر ڈسٹری دے سامنے کھڑے ہیں، وہاں پاس نظارہ دیکھو چشمہ ریڈ بینک اتنا کنال فل چل دی پئی ہے، دیکھ سکتے پہ تے این ٹیپ پہنچ گئے اللہ دے حکم نال سڑے کرے دے سڑے کرے دے حالات دیکھو۔ اے چشمہ رائٹ بینک کنال اے ہنے سڑے کرے دے حالات اے دیکھ سکتے پہ این جاتے سڑے کرے تے اے پوزیشن ہے پانی دی اے چھوار دھاندے ودن تا اے تو اگو نظر آندہ پہ جناب علی اے خیبر پختونخوا دا 513 آخری باؤنڈری تے چشمہ رائٹ بینک کنال خیبر پختونخوا دی این گیڑ کل 2 کلومیٹر تک خیبر پختونخوا دا رقبہ مک ویندے تے وقت پنجاب شروع تھیندے تا اے این جاتے 513 ہیڈ تے لیول پانی دی دیکھو، اے 513 گیڑ دے لیول دیکھو تے تھوڑے سارے نظارے کراؤن دا ساکو فائدہ اے ہے جو اساں چشمہ رائٹ بینک کنال جمعہ ہیڈ کو لا کے اے 513 تک تو آج اساں ایک رہنمائی اور تو ویڈیو بنا کے بھیجیں پائیں۔ اساں ایک یار ویڈیو بنائی ہے 100 کو زیادہ 120 آدمی شیئر کیتے تا اتنی ویڈیو کوئی آدمی بھی ساری شیئر نہیں کریں دا اساں روڈ علیہ دی کڑی مزایا نے کیتی ہے تا الحمدللہ انہاں بڑی عزت دیتی ہے تا اساں چشمہ رائٹ بینک تے کتا باندھے ہو ٹی وی تا کی میں آئے دے وے اے 513 ہیڈ تے جی اچھا ٹی بی شار خیر خریاتی ہے، خیر خیریت ہے، اللہ خوش رکھے، خوش ہو الحمدللہ۔ سارے چینل کو دیتے رہندے وے، چینل کو ضرور دے دے سارا تو پہلو وہاں میں چاہتے چی کیوں یہ جو تو بھجے نا نہر دو جی ادھے کہ مووی شووی جب کوئی سپوچ چھڑا پہ شاید چاہتے کہ جھیڑا لگے تو خود کشی تے کرنا اچھا چنگی گال ہے، چلو چنگی گال ہے، بیا خیر ہے باقی خیر میں تکڑے کیویں ٹی بی تو پانی آندا پے کو نہیں آندا پیا ٹبی پانی میں گزارا کی نہر دا پانی بالکل فٹ گزارا کی نہر دے نزدیک ہی وے کہ نہر کول پول ہے وے؟ نہر دے نزدیک ہے، تھوڑے پولے ہیں تھوڑے کتنے کلومیٹر؟ 2 کلومیٹر اندازہ ہو سو 3 کلومیٹر 3 کلومیٹر اندازہ چاولاں دی کاش تھی سی تو ٹی بی دو جی نہیں چاول دی کاشت نہیں تھی کیشے دی کاش تھی سی زیادہ سارے کو نکڑنا مونگا تیل مونگا تیل دے پانی پورا تھی سی ہن جرا ویندا پے جرا پانی اے ویندا ٹی بی تانے تا پورا ہے پورا ہے ہاں اگو تے کوئی نہیں انتے چاول ویدر ودر تو کیا تھی نا ٹی بی کول جرے نالے ویندے پن تقریباً 2-3 کلومیٹر حال ہے برابر 2-3 کلومیٹر پرتے ہیڈ تے نہر کول پانی ویندے ہاں حالت بہت مزہ کیرے نمبر ڈسٹری ہے تہاڈی 33 33 اچھا ٹھیک ہے، مہربانی، اللہ خوش رکھنے اجازت